بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، السلام علیکم دوستو۔ دوستو تہانوں کیا سی کہ انشاءاللہ ماج تہانوں ضرور وکھاواں تے چوٹی دوجن چوٹی دوستو، تے الحمدللہ ساڈے ڈیرے تے پہنچ گئی، ساڈے فارم تے پہنچ گئی جی۔ اللہ پاک ادے سال لمے کرے جی، جڑا دوست لے جائے دا اللہ پاک انہوں چونی پینی چگنی نصیب کرے۔ ماشاء اللہ دوستو بڑے شوق والا تے بہت ہی آلہ جانور ہے، بہت ہی وڈی مجھ ہے، تے کم چنگے سو، چج چنگے سو، اگانے نصیب انشاءاللہ انشاءاللہ بہت کھرا جانور ہوئے دا۔ دوستو اس نے دوسرا صبح سونا ہے، تے تین چار دن ہو گئے نے اصل لئی سی لیکن کھولی نہیں سی اتھوں، تے الحمدللہ اج جا رہی ساڈے ڈیرے تے پہنچ چکی ہے۔ میں تھوڑی ویڈیو لیٹ اپلوڈ کر رہا ہوں۔ دوستو اس دوسرا صبح سونے والی سون والی ہے، تقریباً ویکھو ہوں دیہڑے سات اٹھ دس بارہ کنے دن لے جاندی، کئی واری دو چار دن ڈنگر زیادہ لے جاندے نے، کئی واری دو چار دن کٹ لے جاندے نے۔ باقی جنہاں دوستاں مال ڈنگر رکھے ہے وہ انہاں چیزوں سمجھ دے، کوئی دوست نویں وی نے، نویں فارمر وی نے، انشاءاللہ اس تے سیکھ جان دے۔ دوستو ویڈیو لائک ضرور کر دیا کرو، یقین منو بہت محنت کردے نے ویڈیو بنانا واسطے، تواڈے واسطے بناندے نے کہ پوری انہاں نوں ڈیٹیل ملدی رہے، ڈنگر آندے دی جاندے دی لوڈ ہوندے دی سارے کام دی، تے اللہ پاک خیر کرے۔ دوستو جڑے دوست رابطہ کرنا چاہن، چوٹی پسند ہوئے رابطہ کر سکدے نے، انشاءاللہ پورے شوق کرے دی چوٹی تے بہت مناسب قیمت ہے۔ دوستو ایک اور وی لئی اماج او کل انشاءاللہ وی دی، اج لیٹ ہو گئے سن، اگے میں ویڈیو اپلوڈ کیتی تہانوں پتہ ہوے گا مہمان آئے رہن، پھر مہماناں نوں ٹائم دینا زیادہ آ کے میرے خیال وچ، تے دوستو خیر ہوے اللہ پاک خیر کرے۔ اے تو علاوہ وی ساڈے کول گاواں وی موجود نے، جڑے دوست لینا چاہن او رابطہ کر سکدے نے۔ دوستو پھر تسی ویڈیو چ مصروف ہو جانا ہے، تے ویڈیو لائک ضرور کر لو، چینل سبسکرائب کر لو، تے انشاءاللہ تہانوں اچھے تو اچھا جانور تے روز دی چار چار پانچ پانچ ویڈیو ضرور ویکھن نوں ملن دیاں، تے ود ڈیٹیل ود پرائز ویچی دی انتاں وی دس دی تہانوں، نہ یاد رہے تے دوجی ویڈیو دس دی جی، تے انشاءاللہ دوستو۔ دوستو اے چوٹی 2,50,000 دی تہانوں مل جائے گی، تے کمی بیشی وی انشاءاللہ ہو جائے گی۔ جڑے دوست رابطہ کرنا چاہن رابطہ کر سکدے نے، واٹس ایپ نمبر میں تو اندے دینا 0341-692-3205، حاجی محمد اسلم وڑائے، ضلع سرگودا، تھانہ جاوریاں، چک حیات پور، بیرا انٹرچینج، سالم انٹرچینج، سانوں نزدیک لگتے ہیں دوستو، تو آ سکتے ہو۔ تو ڈسکرپشن میں نمبر دے دیا، اپنے فیس بک پیج، فیس بک گروپ، فیس بک آئی ڈی، فیس بک دے لنکس دے ہون دے، اتھوں ہی تسی ساڈے نال اٹیچ ہو سکتے ہو۔ پہلے اسی مال ادھر اپلوڈ کرتے سن 4-5 سال تو، ہوں تھوڑا بہت یوٹیوب تے چڑھن لگ پیا جی، تے کافی دوست باہر نے، انہاں واسطے انشاءاللہ چوٹی دوستو تہانوں بہت پسند آوے جی۔ بہت وڈا جانور ہے جی، اللہ پاک ادے سالم میں کرے جی، اللہ پاک خیر کرے جی۔ تے دوستو ادی قیمت میں پھر تہانوں دس دیاں، 2,50,000 چوٹی دی قیمت ہے، تے بہت مناسب ہے، تے ہور وی کمی بیشی ہو جائے جی انشاءاللہ۔ تے واٹس ایپ تے رابطہ کر سکتے، ڈسکرپشن نمبر دیتے ہیں تسی دوستو، تے ادھے تو علاوہ بھی گاواں ساڈے کول آئے نے، گاواں بھی تسی لے سکتے ہو۔ ماج ایک اور بھی ہے، او کل انشاءاللہ تہانوں ضرور وکھاؤں دے۔ دوستو ویڈیو اچھی لگے لائک ضرور کر دیو، ریکویسٹ سمجھ لو چھوٹے بھائی دی۔ تے اس تو علاوہ دوستو اور کوئی گل تساں پوچھنی ہوے میرے نال، واٹس ایپ، ایمو تے تسی کال کر سکتے ہو، دونوں نمبراں تے ایمو واٹس ایپ بنی ہوئی ہے۔ تے آئی صاحب وہدے پیو ماشاء اللہ بہت محنت کرتے ہیں، اللہ پاک بزرگ نہ بزرگوں سلامت رکھے، خیر یو آفے دے ساڈے دیکھو جی، سب دے بزرگوں نال بارہ نے، تے یقین منو اتنا بزرگ کرتے پے نے کہ ساری سوچ تو زیادہ، تے علی اتنا ٹائم نہیں ہوندا، تے اللہ پاک خیر کرے دا انشاءاللہ انشاءاللہ۔ دوستو امید ہے تہانوں ماج اچھی بھی لگی ہوئے دی، ویڈیو بھی پسند آئی ہوئے دی، تے ویڈیو لائک ضرور کرو۔ میں دوستو پھر کہاں دا، ہو سکے تے شیئر بھی کرو، چلو ساڈا چینل رینک کرنا شروع کر دے دا۔ تے ماشاء اللہ ویکھو دوسرا مال، اے ایک وچھی ہے دوستو، ایک وچھا وے بہت پیارے نے، ایک وچھا تے چلا گیا وہ گاں دے نال سی، تے وچھی علی وی ہے وے گاں، ایک لاکھ رنگ دی اودی وچھی، او لیٹی پی ستی پی دودھ شدھ پی کے۔ ٹھیک ہے دوستو، اگلی ویڈیو تک اجازت چاہاں دا جی، اللہ حافظ، اپنا خیال رکھو جی۔